ربیع الاول دا مبارک مہینہ ہے اور جس کے اندر آقا کائنات سرور دو عالم محبوب خدا فخر دو جہاں آقا کائنات صلی اللہ علیہ وسلم دی پیدائش مبارک ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی اس دنیات آمد ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے 63 سال دی زندگی اس کائنات تے گزاری اور 40 سال دی زندگی نبوت تو پہلے دی ہے اور 23 سال دی زندگی نبوت تو بعد دی ہے۔ 63 سال یعنی کہ 40 سال نبوت تو پہلے 23 سال نبوت تو بعد، جس وچوں 13 سال مکے دے ہیں اور 10 سال مدینے دے ہیں۔ 63 سال دی زندگی دے وچوں ہر دن ہر ادا ہر گل اس دا تذکرہ کرنا اے ذکر مصطفیٰ ہے۔ اے ذکر آپ دی ذات دا ذکر کرنا، آپ دی صفات دا ذکر کرنا، آپ دی صورت دا ذکر کرنا، آپ دی سیرت دا ذکر کرنا، آپ دے اعمال دا ذکر کرنا، آپ دے میلاد دا ذکر کرنا، آپ دی نعت خوانی کرنا، تقریر کرنا، بیان کرنا، تلاوت، اس سب کیڑی شے ہے ذکر۔ بولو ذکر، بولو میرے نہ تھوڑا جے بولو تاکہ کو مولانا عثمانی صاحب تشریف لے آونا ہے وہ تو آپ پہ بلا ہی لے سن، تھوڑا جے بولو بھی صحیح ذکر۔ آکھو صلی اللہ ہو اور میاں اللہ توانو اس مٹی چو پیدا کیتا ہے نا کہ جس مٹی وچوں مولانا منظور احمد چنیوٹی رحمہ اللہ علیہ اناندہ خمیر ہے، اور اس زمین اور دھرتی دے جسے حضرت عطا اللہ شاہ بخاری رحمت اللہ تعالیٰ علیہ دی آواز موجودی ہے۔ اللہ دا شکر ادا کرو کہ اس زمین تے انہا حضرات دے قدم لگے آج ایسا ایمان دی محفوظ اور ایمان دی سلامتی در بیٹھے۔ اس وقت سے ذرا زور دلا کو صلی اللہ ہو، میں سبھی کر تو بغیر ہے نہ تو سبھی کو صلی اللہ ہو۔ درود پاک پڑھن دے نال منہ مٹھا ہوندہ ہے، درود پڑھن دے نال جدو اللہ دے نبی دی ذات تے درود بھیجسیں انشاءاللہ اسا ایک وری پڑھسیں اللہ دی طرف ساڑھے اتے دا رامتا نازل ہو دیا۔ یاد رکھا ہے درود پاک دا اگر اسا ایک وری آقا کائنات صلی اللہ علیہ وسلم تے پڑھسیں اللہ دیا کتنی رامتا ہوندی ہیں؟ دا رامتا ساڑھے اتے آندی ہیں۔ اس واسطے ذکر مصطفیٰ درود پڑھنا اے بھی ذکر مصطفیٰ ہے۔ میرے نبی دی ہر ادا اس تو بیان کرنا ذکر مصطفیٰ ہے۔ میرے نبی دا بچپن، میرے نبی دا لڑکپن اور میرے نبی دی جوانی نبوت، میرے نبی دی تکلیفات مکے دی مدینے دی، میرے نبی دا شیب ابی طالب جانا، میرے نبی دا اگر طائف دی وادی دے اندر جانا، میرے نبی دا اپنے چاچے ابو جہل دے دروازے تے جانا، میرے نبی دا مکے دی گلیاں وچ جا کے قرآن سنانا، میرے نبی دا مدینے دے اندر ہجرت کر کے تشریف لے جانا، نبی دا مدینے وچ ہو کے بدر تے میدان وچ جانا، احد تے میدان وچ جانا، احد تے میدان وچ دندان مبارک شہید کرانا، میرے نبی دا خندق دے اندر خیبر دے اندر، میرے نبی بنی مستلق دے اندر، میرے نبی غزوہ احزاب دے اندر، میرے نبی غزوہ خیبر دے اندر، میرے نبی غزوہ تبوک دے اندر، میرے نبی دی ایک گل، میرے نبی دا ایک مقام، میرے نبی دی ایک ادا اور سنت، یہ سب کچھ کیا ہے؟ ذکر مصطفیٰ ہے، ذکر مصطفیٰ ہے۔ اور اے ولاد اور اے خوشی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی آمد اے بھی خوشی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مشن نو اپناونا اے تواڈی اور میری ذمہ داری ہے۔ تواڈی میری آمد تے خوشی ہے، آمد تے خوشی ہے اور مشن اپنانا اس ساڑی ذمہ داری ہے کہ آقا صلی اللہ علیہ وسلم دی زندگی ساڑی زندگی بن جاوے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم دے اقفال، آپ دے اقوال، آپ دا کردار ایک چیز چیڑی ہے اس سے مطابق ساڑی زندگی آوے، اے تواڈی میری سب دی ذمہ داری ہے۔ اللہ سانو اس سے عمل دی توفیق عطا فرماوے۔ آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دنیا تے آکے جدو نبوت دا اعلان فرمایا اور آکے لوگوں نو اس کلمے دی دعوت لا الہ الا اللہ محمد رسول اللہ دی دعوت دیتی، اپنے بھی مخالف ہو گئے اور پرایتا مخالف بھی ہن اور اپنے بھی آکے مخالفت کرن لگ گئے، لیکن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے دی مخالفت بھی برداشت کی تھی، پرایاں دی مخالفت بھی برداشت کی تھی، حتیٰ کہ اللہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اس دین نو
جدو حجت الوداع دے موقع تے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا آکے اس نو مکمل فرما دیتا اور فرمایا میرے محبوب میں تیرے دین نو آج مکمل کر دیتا ہے اور 1,24,000 اے تیرے دیوانے تیرے پروانے تیرے مستانے جڑے نال کھلوتے نے نا اس ساری کائنات اور دنیا تے جا کے تیرے اس پیغام نو لے کے جاسن اور انشاءاللہ قیامت تک تیرا دین بھی باقی راسی تیرا نام بھی باقی راسی اور خدا نے رکھیا نہیں رکھیا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے دین اور پیغام نو پہنچاون والے صحابہ کرام ہر مقام تے گئے نے صحابہ کرام پوری دنیا تے پھرے نے پوری دنیا تے جا کے یا جنگاں دے اندر بھی گئے نے تبلیغ دے سلسلے دے اندر بھی گئے نے صحابہ کرام حتیٰ کہ پاکستان دی اس دھرتی اور سرزمین تے بھی تشریف لے آئے نے تو میرے دوستو اس واسطے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا دین آپ صلی اللہ علیہ وسلم والا پیغام آپ صلی اللہ علیہ وسلم دا مشن اس ساڑھے تک پہنچ گیا ہے صحابہ نے پہنچا دیتا ہے اور اس پہنچاون تو بعد اور ساڑھی ذمہ داری ہے اسا اللہ دے نبی دے دینوں اس نو لے کے اللہ دے نبی دے اعمال نو لے کے اگے چلیے اور قیامت تک آون والی نسلہ تک اس پیغام نو پہنچاویے کہ ساڑھی کامیابی اگر ہے اور محمد الرسول اللہ دے دین دے اندر ہے آپ دے دین تو ہٹ کے ساڑھی کامیابی ہے آج اسا نام آقا صلی اللہ علیہ وسلم دی محبت دا لینے لیکن اگر زہری نظر دوڑاؤ ساڑھے طریقے کے دے آئی طریقے کس دے اللہ پاک نے قرآن فرمایا نا ظہر الفساد فی البر والبحر کہ زمین دے اندر اور سمندر دے اندر جیڑا بھی یہ فساد ہے کس وجہ تو ہے ساڑھے اپنے ہتھ دی کمائی ہے ساڑھے اپنے ہتھ دے اعمال دی وجہ تو اے ساڑھے ہوتے کدی سیلاب کدی زلزلے کدی مہنگائی کدی کتنی بھی چیزیں ہیں انہاں دی بنیاد کیڑی شے تواڈے اور میرے اعمال ہیں جیو جیسی اعمال کرنے پھر اللہ بھی حالات اسی طرح پیدا فرما دے اگر اعمال اچھے کریے اللہ حالات بھی اچھے بھیج دے ساڑھے حالات کیا ہیں نام اسی نبی پاک دا لینا محبت نبی پاک دے نال اور طریقے اسی یہودیاں دے طریقے عیسائیاں دے طریقے ساڑھے کل قادیانیاں دے طریقے ساڑھے کل ہندوان دے طریقے ساڑھے کل سکھاں دے میرے بھائیو آج یہ ضرورت ہے اگر اسی آقا صلی اللہ علیہ وسلم نال محبت کرنے ہیں اگر آقا دا نام لینے ہیں اگر آقا دے نال سانو پیار ہے آج طریقہ بھی اگر اپنا تو سنت محمد الرسول اللہ دی اپنا تیری میری شادی دا موقع ہوئے سنت اسی کے دی اپنے نے ساڑھی خوشی غمی دے موقع ہوئے ایسا کیڑے طریقے اپنے نے اللہ دے نبی نکاح اللہ دے نبی دی سنت ہے اب ساڑھے کیڑے کام ہوندے بچہ جام پوے حقیقہ کرنا اے ساری اعمال سنت ہیں اور اسا کے کرنے کوئی مسئلہ ہوئے کوئی شے ہوئے ساڑھے گھر جب تک کنجریاں نہ نچن ڈھول نہ وجے جب تک گانے نہ وجن جب تک ساڑھے گھر میوزک نہ وجے خدا دی قسم اسا سمجھنے ساڑھی خوشی بھی کائی نہیں لیکن اللہ دے نبی نے فرمایا اس چیز دا نام خوشی نہیں ہے اے ظاہر الفساد فی البر والبحر زمین دے اندر جیڑا فساد ہے ساڑھے انہا اعمال دی بدولت کہ نام اسی رکھ لے اپنا محمد رسول اللہ دے نال محبت والا اور کم ایسا کر رہے ہیں غیرہ والے اس وقت سے میرے دوستو غیرہ لے کم چھوڑو اور غیرہ دے کم چھوڑ کے سچے محمد رسول اللہ دے دیوانے بنو سچے محمد رسول اللہ دے پروانے بنو اور سر تو لے کے پیرہ تک اگر سیرت اپناؤ میرے محمد رسول اللہ دی اپناؤ نیت کر دے ہو انشاءاللہ میاں نیت کرنا ساڑھا کام ہے اسی حالات ویکھی پہ ہیں کہ ویکو جی سیلاب اس جگہ تو آندہ ہے کہ ساڑھے وہم گمانے چھی نہیں سوات دے اندر بنیر دے اندر سوات پانی کتھو ہے کوئی مان چیتے چی نہیں کہ پانی کتھو بھی آ سکتا ہے اور آیا ہے کہ کوٹھیں یہ چھتا تو بھی پہاڑا جی ٹاپ گیا خدا ہر شیط قادر ہے یا نہیں اسا اپنے اعمال دی گناہ مت توبہ کریے بس رجوع اللہ آج اللہ دی طرف رجوع کرو آج اسی نبی پاک دے باغی ہیں آج اللہ دے اسی باغی بن چکے ہیں اللہ اعلان کرتا ہے نماز والو اسا نہیں آندے نبی پاک سنت وال بلا رہے ہیں اسا نہیں آندے نبی پاک دی حدیث سانو بلا رہی ہیں اسا سن کے بھی نہیں آندے علماء ساری زندگی بول بول کے واس کر کے نبی دی ساری سنتہ سنا کے اسا مڑوی اپنی من مانیاں کرنے میرے دوستو من مانی زندگی نہیں جو خدا ناراض ہو جاوے جب اس وقت خدا دی ناراض کی آوے پھر کوئی شے دنیا تے سانو بچا نہیں سکتی اگر خدا دی ناراضگی تو بچنے صرف اللہ دے احکام اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے طریقے اپنا نیت کر دے ہو انشاءاللہ آج دی مجلس آج دی محفل ذکر مصطفیٰ اس ربیع الاول دے مہینے دے حوالے نال جو ہے اس آج نیت کر کے جاؤ کہ انشاءاللہ میری جڑی زندگی ہے میں محمد رسول اللہ تے قربان کر دے کر سو قربان انشاءاللہ اعمال آقا والے اپنے ہی سو
اپنی زندگی شادی بیاہ اس چیز نو دنیا داری چھوڑ کے ایک دفعہ رسول اللہ دے طریقے تے اپنا کے ویک اللہ دی قسم خدا تے نو رنگ لا دے سی اور اس وقت آقا صلی اللہ علیہ وسلم دی تعریف اور زندگی اپناؤ اللہ میں تو انہوں سب نو عمل دی توفیق عطا فرماوے اور اللہ اس پروگرام کرامن آلے اللہ انہوں دے مال جان دے اندر برکتہ نصیب فرماوے اور تو سی آئے ہو اس وقت پیغام اے مت سمجھائے کہ صرف جلسہ ہے اور ایو سے سن کے وقت گئے اسے نہیں اتھے پیغام علماء پیغام دے کے نعت خان پیغام دے کے جا رہے ہیں اس پیغام نو لے کے جوے اللہ میں تو انہوں سب نو عمل دی توفیق عطا فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ان تو اڈے سامنے تشریف لے آسن سڑے اس چنیوٹ دی نہیں بلکہ پورے ملک پاکستان دی معروف اور مشہور شخصیت عظیم عالم بعمل اور مجلس احرار اسلام پاکستان دے جنرل سیکٹری حضرت مولانا محمد مغیرہ صاحب دامت برکاتہم العالیہ میں گزارش کرساں کہ تشریف لامن توڑے سامنے اپنے محبت بھرے کلمات اور آقا صلی اللہ علیہ وسلم دی شان اقدس دے اندر گفتگو فرمامن تشریف